عامر۔ جی۔ عامر، آج میں بہت خوش ہوں۔ کیوں خوش ہو؟ مجھے پتا چلا آپ کے ابو کا 5 کروڑ کا انعام نکلا ہے۔ 5 کروڑ دا انعام نکلیا میرے پیو دا۔ ہن میں آپے فلم بناواں گا، آپے ہیرو آواں گا، آپے ڈائریکٹر، آپے کم کراں گا، آپے بہہ کے ویکھاں گا، سارا کچھ آپ ہی کراں گا۔ ہاں جی۔ دیکھو، اب تو آپ امیر ہو گئے ہو نا؟ ہاں جی، ہاں جی۔ اب فلم بناؤ گے نا؟ یس۔ مجھے مین پہ یا سیکنڈ مین پہ ہیروئن بنانا ہے۔ ڈن۔ ٹھیک ہے نا؟ مجھے فلم میں گانا ضرور کروانا ہے۔ گانا کون سا؟ کوئی بھی۔ وہ دیکھا جو چہرہ۔ یہ بھی کوئی گانا ہے؟ کیوں جی؟ مجھے نہیں پسند آیا یہ گانا۔ تو کون سا ہونا چاہیے؟ ایسا گانا ہوتا ہے؟ گانا ایک میں نے تیار کیا ہے۔ اچھا۔ اپنی فلم میں ایڈ کرو گے نا، ایسے فلم ہٹ ہوگی۔ گڈ۔ کر کے دکھاؤ مجھے۔ میں بتاتی ہوں۔ Thank you. میں آ جاواں۔ السلام علیکم۔ جی جی۔ او سر، تہاڈے بچے نوں پتہ کی گل اے، اوہدی عمر چھوٹی اے، اوہدے ٹانکے نہیں لگ سکدے سر تے۔ تسی پیکو کرا لو۔ اچھا، میں آ جانا فیر وی۔ مریض آئے نیں، مریض۔ پتہ نہیں، ویسے ای سوجاں سوجاں پئیاں سی۔ ہاں، میں چیک کر کے تہانوں دسنا۔ ہائے۔ ہائے، کون ہو تم، کالے بندر؟ میں مستری ہاں جی۔ مستری؟ ہاں، ایہہ میری کانڈی اے تے ایہہ میری ہتھوڑی اے۔ اچھا۔ تہاڈی کوئی کندھ پلستر ہون والی؟ پتہ نہیں لگ رہیا کتھوں آئے ہو تسی۔ ڈاکٹر ہاں میں۔ اچھا، کس چیز کے؟ میں ایہہ نہیں پچھی دا ہوندا۔ کیوں؟ ڈاکٹر نوں ایہہ پچھ لیا کس چیز تے فیر تے علاج ای مک گیا۔ ہر چیز دا۔ ہر چیز دا؟ ہاں، تہاڈے بندے نوں کوئی بیماری ہے؟ نہیں، مینوں ہے۔ تہانوں کی اے؟ گیس کرو۔ کی دھار کر ہو جاندا تہاڈے نال، کی ہوندا؟ گیس کر لینے، سوجاں تے تہانوں بہت پئیاں، کتے ڈگے ہو؟ نہیں تے۔ اوہ، بھرا وی آیا نال۔ او کتھوں لئی آنا ایں؟ ایہہ باہر ٹرالی الٹی چونک چ، اپنیاں پچھان کے لے آ۔ او میں چھاننا ماریا، نہیں نکلیاں ساڈیاں۔ تیریاں بریک نیں، چھاننے چوں نکل گئیاں۔ آپ کون ہیں؟ ہاں جی؟ کون ہیں آپ؟ نواں چلیا چھ گیئراں والا۔ ہاں جی، پہلے تے جی۔ چھ گیئر ویکھنے نیں۔ ہاں جی؟ چھ گیئر ویکھنے نیں۔ اوہنوں پتہ ہووے جی، میرے کول تے اکو ای گیئر اے، اوہ نہیں برداشت ہوندا کسے کول۔ ہاں جی، ہاں جی۔ ایدھر آؤ، تہانوں چیک کریے۔ ساہ لوو۔ تہاڈا تے بہت دل کر رہیا۔ کی کھانا پینا جے، اسی کھوا دیاں گے۔ کی کھانا جے؟ اینا دل کیوں کر رہیا؟ بھکھے آئے ہو گھروں؟ نہیں تو۔ تے کی کھانا اے؟ میرا کھانے کو دل تو نہیں کر رہا۔ کڑی کڈا پیارا بول رہی اے، نہیں تو۔ بڑے پیارے، پڑھے لکھے ہو؟ ہاں۔ ماشاءاللہ، میرے تے گئے ہو۔ ویسے تم تو نہیں لگ رہے۔ I am full graduate. ہاں جی۔ Letter? Is night bat of the Limited Bank, United Bank, Government Bank, Cartoon Network, Scooby Doo. ڈرا کیوں رہے ہو مجھے؟ ڈرا نہیں رہے تہانوں، انگلش تہاڈے لئی سٹ رہے آں۔ ہاں۔ مینوں نہیں چاہیدی اے۔ مینوں ویسے ای پڑھی لکھی، شادی شدہ ہو؟ نہیں تو۔ بہت اچھے، تہاڈی بڑی لکی قسمت اے، میں وی کنوارا۔ پھٹے منہ۔ پھٹے منہ؟ تہانوں پتہ نہیں میں ماڈل ہاں۔ کالا بندر اے توں۔ انگلش فلماں چ کم کیتا میں۔ کی کیتا؟ ایہہ پچھلے دناں چ حبشی شاٹ سن۔ میں ایسے ایسے سین کیتے، نہ اوہناں نے سالیاں نے میرے کول گولیاں چلوائیاں، ہاں۔ نہ میرے کول ککاں مروائیاں، ہلکے ہلکے ڈائیلاگ بولدا ساں۔ او بیبی کم آن، لو تیری بھین نوں۔ مزے۔ تہانوں پتہ ای نہیں چاکلیٹ بندے نال تہاڈا ویاہ ہو رہیا اے۔ پڑھی لکھی عورت دا بڑا فائدہ جے۔ کی فائدہ اے؟ اوئے ہوئے، تہانوں کی دساں، پڑھی لکھی عورت ہووے، سہاگ رات ہووے تاں بندہ اوہنوں کہوے، جان، لائٹ آف کر لوں؟ شرما کے کہندی، کر لے۔ اک ایہدی بھین اختری لنڈی، اوہدا بندہ اوہنوں کہندا، "بھینو، بتی بند کراں؟" کہندی، "بلدی رہن دے، میں ویکھاں ہوندا کی آ۔" صحیح گل اے، پڑھی لکھی عورت اے۔ کیا بات اے۔ بھٹی صاحب، باہر سن لو جا کے، باہر سن لو، باہر چلو، باہر جا کے سن لو نا۔ پڑھی لکھی عورت، کیا بات اے۔ کیا؟ ہاں جی، پڑھی لکھی عورت اپنے کمرے چ سوئے گی، بڑے پیار دے نال، انج کر کے سرہانا اک پٹاں چ، اک سر تھلے، دوجا منہ دے اُتے۔ آہ تسی کہندے، "جانو، اٹھ جاؤ۔" جانو، اٹھ جائیں۔ اٹھ گئی، اٹھ گئی، اٹھ گئی، اٹھ گئی۔ کافی لے آؤ۔ اک ایہدی بھین ای۔ ہاں۔ ہاں، نذیرہ کھلی ڈلی۔ کھلی ڈلی؟ آہ، ذرا کھلری اے۔ اوہ اپنے بیڈ روم چ سوندی بڑے سی، وڈے منجے دے اُتے انج پئی ہوندی اوہ۔ آہ میریاں سگرٹاں کنے کڈھیاں؟ اوہ تے پاگل اے، تسی نہ ہسو، مست جے۔ ہاں جی، نکے نکے ملامے جمے ہوئے نیں۔ پڑھی لکھی عورت دے بڑے فائدے نیں۔ ہاں جی۔ کیا فائدے ہیں؟ پڑھی لکھی عورت دا بندہ کم تے جاوے، ہاں۔ پوڑیاں چڑھ کے ہلکے ساہ چ اوہنوں چھت توں آواز ماردی اے۔ کیویں؟ شاہد! شاہد مڑ کے ویکھدا، اوہنوں سکون ہو جاندا، شاہد، مواں، مواں، مواں۔ اک ایہدی بھین اے، ہاں۔ آؤ مینوں پھڑ لاؤ۔ اوہ سالی دا بندہ کم تے گیا تے دوڑ گیا، "میٹا!" اوہ کہندا، "کی؟" "آؤ۔" اوہ کہندا، "کیہڑی ماں والی کلفی منہ چ پائی اے؟" صحیح گل اے۔ پڑھی لکھی عورت امب چوپے گی بڑے پیار دے نال، اوہدے سلائس کٹ کے ہے سکون دے نال کھائے گی۔ اک ایہدی بھین ای، آہ، نذیرہ کھنڈی۔ کھنڈی؟ نذیرہ کھنڈی، اوہدا ہتھوں بل پاٹا اے۔ اچھا۔ بھین جا کے، "ہاں بھائی، تیرے امب مٹھے نیں؟" اوہنے کہیا، "مٹھے نیں، ایہہ پہلے میں چوپاں گی۔" اوہنے امب پھڑیا، ادھا گھنٹہ اوہنے پولا کرن تے لا دتا۔ ادھروں کر کے، انج کر کے اوہنے امب چوپن دی کوشش کیتی اے، تے منڈی لاہ کے اوہنے نپیا، کتیری ادھر نوں نکلی اے۔ اوہنوں کہندے، "آ بھائی، تیرے امب پھکے۔" اوہنے کہیا، "مائی، اپنے بل دا علاج کرا، تینوں پھکے دی پچھان لوے۔" پڑھی لکھی عورت نے نہانا ہووے نا، ہاں۔ تے ٹب دے وچ انج کر کے پہلے پیپ لا کے پانی بھردی، گلاب دیاں پتیاں پا کے، نیمبو نچوڑ کے، ایڈا ڈنڈا لے کے برش والا تے اوہدے نال نہاؤندی۔ Yes, fresh can. ایہدی بھین میں فریش آں۔ اوہ سالی ٹب بھر کے دو منجیاں رکھ کے نہانا گھٹ، رولا بہتا۔ "ادھر کوئی نہ آوے، ادھر کوئی نہ آوے، ادھر کوئی نہ آوے۔" بعد چ پتہ لگدا جیہڑیاں منجیاں رکھیاں، اُنیاں وی نہیں۔ اوہو۔ اوکے، آ تہانوں چاہ پلائیے۔ کیہڑی پینی توں چاہ؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کھلے دودھ کی۔ ہاں، چلو فیر تسی نال ای ہو۔ ہاں؟